دسنا چاہنا آیا آؤ عشق دی گل دسنا چاہنا آیا سن 29 جڑا 1929 اٹھا لو حضرت غازی علم و دین نو ویکھ لو غازی ممتاز قادری نو ویکھ لو قائد اعظم محمد علی جناح نے کیا انہیں کہا علم دین تو ایک وری کہہ دے میں راجپال نو نہیں ماریا فرمایا نا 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 اگر میں کہہ دیتا محمد دا دیدار بند ہو جانا کملی والے دا دیدار بند ہو جانا حضرت غازی ممتاز کو پوچھیا سارے پولیس والے نے کیا تیرے تے کسی دا دباؤ تے نہیں تو گورنر نو کیوں ماریا ایک آواز آئی میں محمد دے گستاخ سمجھ کے مارے آیا اور 360 وری محمد دا دیدار ہو گیا میں کیا پھر اگے چلے جاؤ آؤ خادم حسین رضوی نو دیکھ لو آؤ خادم حسین رضوی نو دیکھ لو سردیاں دیاں راتاں نے 18 نومبر 2020 دے اندر اے فیض آباد بیٹھا آیا ایک کوئی صدا آ رہی او دنیا والے تسی کچھ نہیں کر سکتے مینو محمد عشق دا رنگ ایسا چڑھ گیا رنگ ایسا چڑھ گیا میری جان تے جا سکتی پر محمد عشق دا جڑی چنگیاڑی لگی او ختم نہیں ہو سکتی میں کیا میرے خادم حسین رضوی کہتا سی او دنیا والے عاشقاں دے جنازے دس دے نے عاشقاں دے جنازے دس دے نے میں کیا ممتاز قادری دا جنازہ پہلی صف اندر میں کھڑایا اوے جدھر دیکھیا دنیا دی میڈیا دس دیا اوے 60 لاکھ دنیا نے جنازہ پڑھیا خادم حسین رضوی دی باری آئی 2 کروڑ دس دے نے میں کیا بابے بلے شاہ نے بھی دئی کیا اور بلے شاہ جتھے عشق ہوئے اوتھے پھر یار تو علاوہ کوئی نظر ہی نہیں آتا